جڑے کہندے سی مرانگے نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دید نو اے دینے راتی اج تے اونا بھی باریاں ماریاں نے جدوں باغ وچ خزانے وال کھولے پنچھی اڑ گئے مارے اڑاریاں نے محمد بوٹیا جھوٹا ہے جگ سارا پر کملی والے دیاں سجیاں یاریاں نے کملی والے دیاں سجیاں یاریاں نے جنہ جنہ دا کی داوے زارا پاک دے بابا جان دیاں یاریاں بڑیاں سجیاں نے قبلہ شاہ صاحب تشریف فرمانے جدو اپنے انداز پڑھن گے اور مزہ آئے گا کیونکہ وقت بڑا مختصر ہے جی میں گفتگو دا آغاز کی داوے نال اختتام بھی کر دیاں گا جدا جدا کی داوے مدینے والے دیاں یاریاں بڑیاں پکیاں نے وہ ذرا زبانہ نو حرکت دے کے کہہ سکتا وے کملی والے دیاں سچیاں یاریاں نے کملی والے دیاں سچیاں بولو تھوڑا جیا کملی والے دیاں سچیاں او محمد بوٹیا جھوٹا ہے جگ سارا پر کملی والے دیاں پکیاں یاریاں نے کملی والے دیاں سچیاں بلکہ ساڑھے پنجابی دا گزرے آوے سید وارث شاہ رحمت اللہ تعالی شاہ صاحب کل بندے نے سوال کیتا شاہ جی دسوتے سینا جدوں پیار کرن والے دنیا تو چلے جان جدوں محبت کرن والے دنیا تو چلے جان دینے جدوں باپ دا سایہ سر تو اٹھ جاندہ وے پھر دلان تے کی گزر دیئے مڑ کے انہاں دی یاد بھی آندی ہے یا نہیں آندی سید وارث شاہ اپنے انداز دا بڑا منفرد شاعر گزرے آوے شاہ صاحب نے اپنے انداز دے اندر جواب دیتا شاہ صاحب فرمان دینے کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں چونے دار حویلیاں ٹینڈیاں نی ویلے اکھڑے سکھڑے لنگ جاندے پر گلاں یاد سجن دیاں رہندیاں